تسی سمجھو یا نہ سمجھو اے فورات وشا تسی سمجھو یا نہ سمجھو اے فورات وشا اڈیے شمیر نے کیا لوگو اچھی ذات وشا سے اور دلی واللہ یہ کائنات وشا دیئے اللہ کریم جل جلالہ منورہ عرفہ و اعلیٰ دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد اشاقان صحابہ و اہل بیت اور اسٹیج کی زینت قرہ علماء تمامی میرے شردہ تاج اور بالخصوص برادر مکرم اخی معظم علمی دوست فاضل جلیل عالم نبیل سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا خزیمہ رضا رضوی صاحب زیدہ شرف ہوں اللہ آپ دے اس ذوق دے اندر مزید برکتہ پیدا فرمائے اور اللہ ساڈے تمام علماء دی خیر فرمائے حضرات محترم فقیر بھی آلِ رسول دی بارگاہ حاضری لوان واسطے حاضر ہویا ہے میرا خیال ہے تسی بھی یقینی طور پہ اسے واسطے ہی آئے ہوئے میں چند گلاں جناب دے سامنے محبت اہل بیت اور آقا حسین دے حوالے نال عرض کرن دا میری دعائے جڑا بندہ پیار نال بیٹھا ہے اللہ دی حاضری قبول فرمائے بس اس جملے تو تسی سمجھ جانا ہے اور میں دلی طور پہ الحمدللہ دعا بھی کر رہے ہیں اور اس بات دے مبارکباد بھی پیش کر رہے ہیں تمام ڈھوک سیال دے حضور دے غلامانوں کہ ماشاءاللہ جنہ محرم شریف دے اندر ذکر اہل بیت کر کے در چھڑیا کہ حسین ساڈا ہے اس واسطے جیدے نال پیار ہوندہ نا او دا ذکر کثرت نال بندہ کردہ ہے اللہ اس مسجد نو بھی آباد رکھے مسجد دے جڑے خادمین نے قبلہ کاری صاحب دے نال محبت کرن والے اور اس سفر دے اتے رل کے چلن والے اللہ ساریاں نو اس طرح تا قیامت آباد و شاد فرمائے حضرات محترم رب دا قرآن او دے وچوں ایک آیت کریمہ دا بڑا معروف جہا حصہ میں پڑھن دا تے تساں سنن دا شرف حاصل کیتا ایدہ ترجمہ بھی یقینی طور پہ تسی حضرات بھی جان دے ہو اللہ دا فرمان ہے میں صبر کرن والے دے نالا بڑا سادہ جی انداز جناب کو پیغام دے کے میں بارگاہ حسین دے اندر حاضری پیش کروں گا حضرات محترم اللہ فرما رہے ہیں میں صابری جمع دا لفظ اللہ فرما رہے ہیں جیڑا جیڑا بھی صبر کرے دا میں او دے نال کوئی تخصیص نہیں فرمائی او ٹوک سیال وچ رہن والا ہوئے او چکوال شہر وچ رہن والا ہوئے او سرگودے وچ رہن والا ہوئے او لاہور وچ رہن والا ہوئے
کراچی وچ رہن والا ہوئے دنیا دے کسی کونے تے رہن والا ہوئے کیونکہ قرآن سارے واسطے ہے شرط یہ کہ وہ وچ صفت پائی جائے اللہ فرما رہے ہیں جڑا صبر کرے دا میں او دے نالا حضرات محترم قرآن سہارا بنا کے پیغام دینا چاہنا وا سارے نو رکھ کے تھلے اہل علم نو ذرا اوپر لیا کے بعد سمجھانا چاہنا وا جی عام صابر دا مقام ہے کہ جی حافظ قرآن صبر کرے تے او دا کی مقام ہے توجہ رکھنا کرا جی حافظ قرآن صبر کرے کہ او دا مقام ہے رب دے نال ہے جے جناب والا قاری قرآن جے جناب والا عالم قرآن جے جناب والا مفسر قرآن صبر کرے تے پھر او دا کی مقام ہوئے دا بڑی مہربانی توجہ رکھنا ذرا بات سمجھا رہے ہیں حضرات محترم جے حافظ دا مقام ہے تے قاری دا کی ہوئے دا جے قاری دا مقام ہے تے عالم دا کی ہوئے دا بغیر ترتیب تو لفظ عرض کر رہے ہیں محدث دا کی مقام ہوئے دا جے محدث دا مقام ہے کہ محقق دا کی یہ مقام ہوئے دا جو محقق دا مقام ہے حضرات محترم زاہد دا عابد دا متقی دا کی مقام ہوئے دا جس ساریاں دا یہ مقام ہے کہ ولیاں دا کی مقام ہوئے دا توجہ کرنا تیرا کام ہے بات رشک کرنا میرا کام ہے حضرات محترم جو ولیاں دا یہ مقام ہے توجہ کرنا کہ ولیاں دے دولا داتا علی حجویری دا کی مقام ہوئے دا جو داتا علی حجویری دا مقام ہے تو شرک پور دے تاجدار میاں شیر ربانی دا کی مقام ہوئے دا جو شیر ربانی دا مقام ہے تو سیال دے لجپال دا کی مقام ہوئے دا اللہ حاضر قیاس حضرات محترم کوٹلا گولڈا امام پری سرکار ملتان دے اولیاء دا کی مقام ہوئے دا جو سارے ولیاں دا مقام ہے کہ محبت نال پیغام دے دا اور ولیاں دے تاجدار میرے غوث جلی دا کی مقام ہوئے دا یہ غوث جلی دا مقام ہے کہ نبی دے صحابہ دا کی مقام ہوئے دا حضرات کے صحابہ دا مقام ہے 1,10,000 یا 1,24,000 کموں پیش ہے صحابہ دا کی مرتبہ ہے دا یہ صحابہ دا مقام ہے کہ عشق رسول بلال حبشی دا کی مقام ہے دا یہ عشق رسول بلال حبشی دا مقام ہے کہ محب رسول اویس کرمی دا کی مقام ہے دا یہ اویس کرمی دا مقام ہے حضرات اللہ شاہد کے بات عرض کر رہے ہیں کوئی شجاعت دا تاجدار مولا علی دا کی مقام ہے دا یہ علی دا مقام ہے حضرات عثمان غنی دا کی مقام ہوئے دا عثمان غنی دا کے مقام ہے مولا عمر دا کی مقام ہوئے دا یہ عمر دا مقام ہے کہ ابو بکر صدیق دا کی مقام ہوئے دا حضرات دعوت محمد قرآن سہارا بنا کے عرض کرنا چاہنا کہ انہا سارے دا مقام ہے کہ جنہیں سامنے بھی تلوارا کہ جنہیں پیچھے بھی تلوارا جنہیں کھپے بھی تلوارا اور جنہیں سچے بھی تلوارا اور جنہیں سامنے بھی لاشا اور جنہیں پیچھے بھی لاشا جنہیں کھپے بھی لاشا اور جنہیں سچے بھی لاشا اور ساتھ کو لیمنے 10 لفظی دا پانی بھی بند رہا اور جنہیں سامنے 6 مہینے دا علی اصغر بھی شہید ہویا وہ میں وہ ایمان نالدہ صابران دے تاجدار وہ حسین کا بھی مقام ہوئے اللہ سلامت رکھے انہا زبانہ میں جنہ جو سبحان اللہ نکل رہے ہیں دوجیاں زبانہ میں آگ اللہ نہیں ہے جنہ میں جو سبحان اللہ بھی نہ نکلے رات 10 بھی ہوئے نامی گزر جائے کہ سبحان اللہ کہنے لگا جنہ کنجوسی کرے میں نے گل ہی نہیں کرنا چاہتا جنہ ذکر حسین پیار نال سنتا پیا میں ہوتے میں گل کرنا سینے دا دور لا کے بول سبحان اللہ اللہ میں قربان جوانی جانے گرامی قدر بڑی توجہ چاہوانا قرآن نیم قیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کئی فرامین میں جناب ایک ایک چیز کو پڑھتا نہیں اٹھا سکتا یقینی طور تے قبلہ نے بڑا کچھ بیان فرمایا ہوئے دا حضرات محترم میں دعوت فکر دینا چاہنا وا لوگی کہندے نے یہ جناب والا بیان کر دینے حسین ڈولیا کیوں نہ حسین پاک دے سامنے 6 مہینے دا علی اصغر قربان ہویا حسین پاک دے پیر لڑ کھڑائے کیوں نہ حضرت حسین پاک دے سامنے جناب والا 18 سال دا علی اکبر قربان ہویا حسین پاک ڈولے کیوں نہ حضرت جناب والا قاسم قربان ہوئے حسین پاک ڈولے کیوں نہ اونو محمد قربان ہوئے حسین پاک ڈولے کیوں نہ میں کیا چلیا ڈول دے کیوں اور رب فرماؤں دے میں انہاں دے نالا اللہ اکبر کبھی نازی دا نگرامی قدر
آؤ ذرا سنو اگے حضرت آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ شان تے مقام جناب والا میرے تواڈے آقا لجپال نبی نبیوں دے سردار نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عزیزاں گرامی قدر بڑی توجہ چاہواں دا محبت دے نال پیغام دینا چاہنا وا تیرے میرے آقا لجپال نبی نبیوں دے سردار نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ میری آل کی بارگاہ عالی دے اندر کوئی ہدیہ پیش کرے گا پیش کرے گا ہدیہ وہ کسے رنگ وچ ہوے وہ مشروبات دی صورت وچ ہوے وہ کھانیاں دی صورت وچ ہوے وہ محفل قرآن دی صورت وچ ہوے وہ نعرے لان دی صورت وچ ہوے وہ ذکر حسین کرن دی صورت وچ ہوے یا ذکر حسین سنن دی صورت وچ ہوے میرے تواڈے آقا لجپال نبی نے فرمایا جیڑا بندہ میری آل دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ پیش کرے گا فرمایا کہ میری آل نے او دا بدلہ نہ دیتا میں محمد قیامت والے دن آپ دیا جوان میں قیامت والے دن آپ دیا دا ہوں توجہ کرنا جناب والا قوم حسین پاک رضی اللہ تعالیٰ موضوع بڑے جناب میرے ذہن کے اندر آ رہے ہیں لیکن اختصار دن لکھ لین تے چلنا چاہنا بڑی مہربانی توجہ رکھنا میرے آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ جناب والا علامہ جامی رحمت اللہ تعالیٰ علی آپ فرماتے ہیں رب نے حسین نو ایڈا پیارا بنایا آؤ ذرا سنو جناب ذکر حسین کی محفل پاک جان والے ہو لوگ سے حال دے رہن والے میرے نبی دے غلاموں لجپال نبی صلی اللہ علیہ وسلم دے پیارے نواسے آقا حسین دے جدو رات دے ہندیرے دے اندر باران دے شن اللہ اکبر کبیرہ ہندیری رات دے اندر لگدا سی جن رات دے اندر چند چڑھ گئی آئے علامہ جامی رحمت اللہ تعالیٰ علیہ فرماتے ہیں آپ کی پیشانی دے وچوں نور دیاں شعاواں نکل دیاں سن آپ دے رخسار دونوں گلاں دے وچوں نور دیاں شعاواں نکل دیاں سن اللہ اکبر کبیرہ عزیزاں نے گرامی قدر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اے شال دے فرقرائے مقام دے شانے اس واسطے عاشقہ نے لکھیا نبی دی آل دے سے فرقرائے کا حسن کیوں نہ ہوئے دیکھو جو دے نانے رب نے کتنا حسن عطا فرمایا میرے اللہ حضرت نے تھے ترجمانی کر دیا ہویا آپ فرماتے میں تو ہے نور تیرا یہ سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچا بچا نور اتنا رب نے حسین و جمیل بنایا فرمایا لکل شاس الاسلام حب اصحاب رسول اللہ و حب اہل بیت ہی فرمایا ہر شے دی بنیاد اسلام دی بنیاد نبی دے صحابہ دی محبت ہے تے نبی دی آل دی محبت ہے اللہ اکبر کبیرہ عزیزاں نے گرامی قدر میرے آقا کریم علیہ السلام نے ان نواسیان المقام دے شان پہ جناب عطا فرمائی یہ رشتہ دے تاج عطا فرمائے بڑی مہربانی توجہ رکھنا یہ موقع آیا جناب والا میرے آقا لجپال نبی نبیوں دے سردار نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جناب والا کا شان نبوت تشریف فرمانے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی لخت جگر حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا سرکار دی بارگاہ عالیہ دی اندر جدو حاضر ہوئیاں میرے آقا کریم علیہ السلام کھڑے ہو گئے پیار سے محبت کے نال میرے آقا نے جناب والا سیدہ فاطمہ نو بٹھایا پوچھیا کہ یہ خیر ہے اللہ اکبر کبیرہ عزیزاں نے گرامی قدر حضرت سیدہ فاطمہ عرض کرنی نے آقا میرے ابو جی حسن بھی گم ہو گئے نے حسین بھی گم ہو گئے نے سنو جناب والا حضرت آقا حسین کا ایک پہلو لوکاں نو دسنا دوجا نہ دسنا میں کہنا یہ عظمت حسین کے اندر خیانت کرن دے مترادف حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر حضرت سیدہ فاطمہ عرض کر دیا نے آقا میرا پتر حسن بھی گم ہو گیا ہے میرا پتر حسین بھی گم ہو گیا ہے قریب سی کہ سیدہ فاطمہ آپ دیدہ ہو جانیاں میرے آقا لجپال نبی نبی نے سردار نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاطمہ فرمایا پریشان نہ ہو میرا حسن بھی گم نہیں ہو سکتا میرا حسین بھی گم نہیں ہو سکتا
جنہ دی توجہ ہے ذرا پیار نال کہو سبحان اللہ اللہ سلامت رکھے انہاں ہتھاں نوں جڑے ذکر حسین واسطے اٹھ رہے ہیں بابا جی اللہ تانوں سلامت رکھے تے پچھلے بھی ذرا پیار کا اظہار فرماؤ ایک باری سینے دا زور لا کے سجاد چک کے بول سبحان اللہ اللہ اکبر کبیرہ عزیزان گرامی قدر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جناب والا اے سیدہ فاطمہ پریشان نہ ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ گل سنی حضرت سیدہ فاطمہ نم دیدہ ہو گئیاں اللہ اکبر کبیرہ آنکھوں جو پانی بھر آیا سونے کیوں نہ پریشان ہوا میرے جگر کا ٹکڑا حسن سے حسین نے مسلمانوں توجہ کرنا پترہ نال پیار کرن والے ہو پترہ نو سینے تے کڑان والے ہو پترہ نال پیار تے محبت دے دعوے کرن والے ہو حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا نے آقا میں پریشان کیوں نہ ہوا جتنی دیر تک میرے رفت فکر میں نظر نہیں آؤں دے میں کیوں نہ پریشان ہوا حضرات ایک پیغام محبت پھر عرض کرنا چاہنا ہوا وہ ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھرانے دا ایک فرض جناب والا ساڈے سراں دا تاج نبی پاک صلی اللہ علیہ وسلم خاموش ہو گئے اتنی دیر ہوئی سیدنا جبرائیل امین علیہ السلام حاضر ہوئے آ کے عرض کی سونیا گھبران دی لوڑ کوئی نہیں پریشان ہون دی لوڑ کوئی نہیں سونیا حسن تے حسین گم نہیں ہوئے آؤ میرے نال سونیا اللہ فرما رہے ہیں فلان درخت تھلے تیرے شہزادے آرام پہ کر دے تیرے شہزادے آرام پہ کر دینے اللہ اکبر کبیرہ میرے تیرے آقا لجپان نبی نبیت سردار نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جناب گئے نے ہن توجہ کرنا جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں جس وقت گئے جبرائیل امین علیہ السلام عرض کر دینے آقا اے حسن پاک اے حسین پاک اس درخت تھلے آرام پہ کر دینے رب العالمین نے ایک فرشتہ معمور فرمایا ایک فرشتہ مقرر فرمایا جڑا انہاں دی خدمت کیا کردا ہے انہیں تھلے پر ایک بچایا ایک پر ہوتے دے کے حسن و حسین کی خدمت پہ کر دینے حسن و حسین کی تابداری دے اندر چھوٹی دے رہنے میرے تیرے آقا لجپال نبی نبیت سردار نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جب اس درخت کے تھلے گئے جب اپنے نواسیاں نو دیکھیا لجپال نبی خوش ہو گئے میرے آقا کریم علیہ السلام نے حسن و حسین نو اٹھایا لجپال نبی نے ایک نواسے نو سجے موڈے دے بٹھایا ایک نو کھپے موڈے دے بٹھایا آپ کے نبیان سردار واپس آ رہے ہیں اللہ اکبر کبیرہ میں قربان جاواں حسین تیرے مقام تو میں قربان جاواں حسین تیری عظمت تو تینوں موڈیاں پہ اٹھان والا کوئی عام نہیں نبیوں دا سردار مسلمان توجہ کرنا اج کسی دا باپ نوں موڈیاں تے چک لوے پتر راضی ہو جاندا ہے او پیر نوں تھاپڑی مار دے وے مرید راضی ہو جاندا ہے شاگرد نوں جناب والا استاد تھاپڑی مار دے وے شاگرد راضی ہو جاندا ہے اور کر انہاں دے مقدرات جنہاں نوں نبیوں دے سردار نے موڈیاں تے چکیا لجپال نبی میرے تیرے آقا صلی اللہ علیہ وسلم آ رہے نے قبلہ رستے کے اندر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نظر آئے جناب والا ابوبکر صدیق عرض کرتے نے سنیا یہ دوویں چھٹی لے جا رہے ہو انہاں وچوں ایک مینوں عطا فرما چھڈو اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ عزیزان گرامی قدر کل پھر آقا حسین کا مقام ویکھ کے آقا حسین دی شان ویکھ کے ساڈا دل کردا ہے آقا حسین دی بارگاہ چ سراں وچ بھی حاضری پیش کرن تے کہ یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے بڑو ذرا محبت نال یا حسین ابن علی او تیرا زمانہ یاد ہے چھوڑ کر
صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سرکار جا رہے ہیں، ایک پاسے میرے نبی نے اپنے سکے پتر ابراہیم نو چکیا ہے، ایک پاسے اپنی بیٹی دے بیٹے حسین نو چکیا ہے۔ جڑا پیار نال بیٹھا سینے دا زور لا کے بول سبحان اللہ۔ اللہ سلامت رکھے انہاں زباناں نو جڑیاں بول رہی ہیں سبحان اللہ۔ اللہ اکبر کبیرہ جیدہ میں گرامی قدرت تیرے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے جناب والا ایک پاسے حسین پاک نو چکیا، ایک پاسے اپنے سکے پتر جناب ابراہیم نو چکیا۔ اللہ اکبر کبیرہ ہیں تا سارے ہی دینا اس سکے ہون یا نواسے ہون، اس واسطے جناب اسی آقا کریم علیہ السلام دی آل دا بھی ادب کرنے آ، اولاد دا بھی ادب کرنے آ، اصحاب دا بھی ادب کرنے آ۔ تیرے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں، ایک پاسے سکا پتر ابراہیم نے، ایک پاسے اپنی بیٹی دا نواسا حضرت امام حسین نے۔ جانیاں ابراہیم امین علیہ السلام رستے سے اندر آ گئے، آپ یہ وقت کر دینے آقا انہاں بڑا پیار پہ کر دیو۔ لیکن میری آقا نے فرمایا پیار کیوں نہ کرا، ایک میرا اپنا ہے، ایک میرا بیٹی دا بیٹا ہے۔ اللہ اکبر کبیرہ کس دی اوے میں گل کراں، کس دا میں ذکر کراں، کس دی اوے میں گل کراں، کس دا میں ذکر کراں، ہے درد اوے گھرانے دا ہر جیے بڑا سونا، ہے درد اوے گھرانے دا ہر جیے بڑا سونا۔ اللہ اکبر کبیرہ تیرے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک میرا بیٹا ہے، ایک میرا نواسا، پیار کیوں نہ کرا۔ ابراہیم علیہ السلام عرض کرتے ہیں سونیا اللہ فرما رہے ہیں وچوں ایک مینوں چاہیے توجہ کر، دیکھ رب دا تیرا پیار ہے، رب چاہتا تے نہ دسدا، رب چاہتا تے بغیر دسن تو جان لے لیندا۔ اللہ سلامت رکھے جناب انہوں جڑے توجہ نال بیٹھے ہو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اتنی محبت بھرا جملہ پیش کرنا چاہنا وا، رب چاہتا تے قبلہ دسن تو بغیر جان لے لیندا، لیکن رب دنیا والے نو کھانا چاہتا سی۔ اور دیکھ لو جویں حسین نال پیار عرشاں دا رب کردا ہے، اوویں عرشاں دے رب دا یار بھی کردا ہے۔ اللہ اکبر کبیرہ جیدہ میں گرامی قدر میرے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جبریل اللہ کی فرما رہے ہیں ابراہیم امین رضی کی سونیا اللہ فرما رہے ہیں ایک دے دیو مینوں، یا ابراہیم دے دیو یا حسین دے دیو۔ لوگو حسین ہوا جدے تو میں اپنا پتر وار چھڑیا، حسین ہوا جدے تو میں اپنا لخت جگر وار چھڑیا۔ میرا ایمان کہندا حسین میں کہندے ہن تے نانا تو ایک بار ہے میں سارے وار چھڑا۔ اللہ اکبر کبیرہ جیدہ میں گرامی قدر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں بڑی مہربانی توجہ کرنا۔ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے مقام دے شان بیان فرمائی۔ آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ توجہ رکھنا ذرا میں میدان کربلا دی اندر جناب نو یہ محبت دی جناب صورت دی اندر لے کے جانا چاہنا وا۔ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جدوں سفر شروع فرمایا، مکہ تو کوچ کیتا، مدینے تو کوچ کیتا، مکہ تو مکرمہ تشریف لے آئے، مکہ تو مکرمہ تو میرے آقا حسین نے سفر شروع کیتا۔ یہ 20 یا 21 مناظر کو طے فرمایا۔ میدان کربلا دے اندر پہنچے توجہ رکھنا حضرات، اس کتاب کے محمد کے دور کے بعد عرض کرنا چاہنا وا، رب کعبہ دی قسم کسی نہ کسی تے ناز ہوندا ہے، اس طرح میں شان عرض کرنا چاہنا وا، اور صداقت نو ناز ہے ابو بکر صدیق دی ذات تے، عدالت نو ناز ہے عمر فاروق دی ذات تے، شرم و حیا نو ناز ہے حضرت سیدنا عثمان غنی دی ذات تے، شجاعت نو ناز ہے مولا علی دی ذات تے۔ بڑی مہربانی توجہ رکھنا۔ اللہ اکبر کبیرہ جویں صداقت نو ناز ابو بکر
صدیق دے جویں عدالت نو نال عمر فاروق دے جویں شرم و حیا نو نال عثمان غنی دے جویں شجاعت نو نال مولا علی دے جویں عشق نو نال بلال حبشی دے جویں پیار نو نال حضرت میں سے کرنی دیا شہادت نو نال میرے حسین دیا اللہ اکبر کبیرہ دیگر میں گرامی قدر میرے آقا حسین رضی اللہ تعالیٰ جناب والا جس وقت میدان کربلا دی اندر آپ جس وقت تشریف لے کے کہنے آپ نے سارا معاملہ دیکھیا سارا نقشہ میدان کربلا دا دیکھیا آقا حسین رضی اللہ تعالیٰ انہوں نے اپنے نانا نے بڑی مہربانی توجہ رکھنا کیونکہ محرم دا دینا یہ جناب والا محرم دی دشویں رات دا تقریر نہ لو عجی تقریر دا جرا یہ جناب والا انداز تھوڑا ہٹ گیا بڑی معذرت نال پیغام محبت دے کے میں عرض کرنا چاہنا وا ذکر حسین محبت دے نال سن اہل بیت دے بھوے دا کمی بن کے سن نبی دی آل دا نوکر بن کے سن کسی چوکری نال کسی جناب بٹیرے دے نال نمبردار دے نال میں گل نہیں کیا کردا اج میری گل نبی دی آل دے کمی دے نال جڑا جڑا حضور دی آل دا کمیاں ایک واری سینے دا زور لا کے سبحان اللہ کہہ رہے ہیں امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے نواسے جناب والا جدوں مدینے نکلے نے رب دا قرآن پڑھیا مدینے تو مکے تک رب دا قرآن پڑھ دے گئے مکے تو لے کے جناب والا کوفہ دا جدوں سفر اختیار فرمایا یہ جناب والا میرے آقا حسین رب دا قرآن پڑھ دے گئے یہ جناب والا کی سمجھ منازل طے فرمائیاں رب دا قرآن پڑھ دے گئے سنتے نے رب دا قرآن پڑھ دے نے جاگتے نے رب دا قرآن پڑھ دے نے میدان کربلا دے اندر جدوں محرم نو اپنے قیام فرمایا رب دا قرآن پڑھیا اللہ اکبر کبیرہ کون جناب والا میدان کربلا کتھوں ڈردا کوئی لنگدا نہیں سیدھا اس مقام کو ڈردا کوئی گزردا نہیں سیدھا کرب و بلا تے وحشت والی جگہ کتھوں کوئی گزردا نہیں سیدھا لیکن میرے رب دا اعلان سی کربلا ایک ویلا یوں آوے دا جدوں میرے نبی دا نواسہ تیرے وچ قدم رکھے دا میرا نبی دا نواسہ جدوں قدم رکھے دا اس کو بعد تیرا مقام میں بلند کر چھڑاں گا اللہ اکبر کبیرہ حضرات توجہ چاہواں گا ایسے تک قدمانی پڑی من جناب والا شان پہ فضیلت اللہ اکبر کبیرہ یہ اللہ دے شرم کے سمجھانا چاہنا وا اللہ دے نبی نو علیہ السلام دے قدم رکھن رب جھوٹی پہاڑ بنا چھڑدا توجہ کرنا جناب اج اسی کیوں اپنے گھراں دے اندر نیک لوگاں نوں دعوت دینے آ کوئی بندہ عالم دین نو ساڈے گھر آونا کوئی بندہ پیر و مرشد نو ساڈے گھر آونا کوئی جناب والا کسی وڈیرے نو کہنا ساڈے گھر آ جانا آپ کے برکت دی دعا کر چھڑنا عثمان غنی عرض کرتے نے آقا میرے گھر دعوت پکی تشریف لے آنا میں تینوں قدم حسین دی بات عرض کر جاواں جڑا قدم حسین نو سمجھ جائے گا اور جسم حسین نو باقی بھی سمجھ جائے گا حضرت محترم جنوں نبی قدم رکھن رب نو دی پہاڑ بناوندا ہے اللہ اکبر کبیرہ آدم علیہ السلام قدم رکھن رب میدان عرفات بناوندا ہے موسیٰ نبی قدم رکھن رب والا کوہ طور بناوندا ہے مہربانی توجہ رکھنا یہ سجدہ جڑا قدم رکھن رب صفا تے مروہ دیاں پہاڑیاں بناوندا ہے اسماعیل نبی قدم رکھن رب جناب والا آبے زمزم دا کنواں بناوندا ہے اللہ اکبر کبیرہ توجہ رکھنا جس سجدہ جڑا قدم رکھن رب صفا مروہ دیاں پہاڑیاں بناوندا ہے اسماعیل قدم رکھن رب آبے زمزم دا کنواں پیدا کردا ہے حضرت محترم ابراہیم نبی قدم رکھن رب مقام مصلی بناوندا ہے میرا نبی قدم رکھے رب عرش اولا بناوندا ہے کہ میرا حسین قدم رکھے رب کربلا مولا بناوندا ہے اللہ سلامت رکھے یہ سٹیج تو بجن والے نعرے نا ساڈے گھر دے نعرے یہ ووٹ ساڈے گھر دے نے جتنا بندہ ادو ہے جدوں باہروں ووٹ ملتے ہیں نبی دے نعرے ماریا کرو اسی دنیا داراں دے نعرے مارنے ہاں جڑا کملی والے دا نعرہ ماردا رب کعبہ دی قسم ہے دنیا وچ بھی کامیاب ہو جاندا تے قبر حشر وچ بھی کامیاب ہو جاندا
देख लो आ मैं बोलता पिया ना मैं तकरीर कर रहा तुहाडे सामने कर रहे हैं इस तो बाद भी करनी सवेरे भी करनी रात भी करनी मैनू कुछ नहीं होया इंशाअल्लाह होना भी कुछ नहीं ये जे जिक्र करदे आ कुछ हो जाए तो सुभान अल्लाह जे बोलदे आ सुभान अल्लाह कहने आ कुछ हुंदा ना तो मौलवी होण नूं एक भी ना रहिंदा इस वास्ते सुभान अल्लाह सखी बन के बोलिया करो कंजूसी ना करया करो आ जिन्ने बंदे तुसीं बैठे हो मैं ईमानदारी नाल कहना जो सारे दिल ला के सुभान अल्लाह कहो ना तो ढोक सियाल पूरी विच खड़का हो जाए जिक्र हुसैन जी चुप के सीने का जोर ला के बोल सुभान अल्लाह तू मामूली समझना जिदा असीं जिक्र पे करने वो कोई मामूली हस्ती है रब्बे काबा दी कसम है मेरे हुसैन दा मकाम है तवज्जो कर जे मां होवे ना हव्वा ते पुत्र हुंदा ही शीश तवज्जो रखना जरा नौजवानों को मुखातब करना चाहना सुनने वाले भाई जरा कंट्रोल करना जे पुत्र होवे शीश ते मां हुंदी है हव्वा तवज्जो करना जे मां होवे हाजरा ते पुत्र हुंदा ही इस्माइल जे मां होवे आमिना ते पुत्र हुंदा ही मुहम्मद अरबी तवज्जो कर या ना कर तेरी मर्जी आ मैं हाजिरी पेश करके तुर जाना है लेकिन अगर सुभान अल्लाह मोहब्बत नाल कवेंदा ते दादा साहब तक जांदे तेरी सुभान अल्लाह याद रखांदा हजरात फिर अर्ज करना चाहना और मामा का बड़ा किरदार होता है तुसी की समझदे हो हुसैन एवें बन जांदे ने और तुसी की समझदे हो हसन एवें बन जांदे ने रब्बे काबा दी कसम है और मां होवे हव्वा ते पुत्र हुंदा जे शीश मां होवे हाजरा ते पुत्र हुंदा जे इस्माइल और मां होवे आमिना ते पुत्र हुंदा जे नबियां दा सरदार और मां होवे रास्ती पुत्र हुंदा जे सुल्तान बाहू और जे मां होवे रुबाब और पुत्र हुंदा जे अली अकबर और मां होवे शहरबानो ते पुत्र हुंदा जे अली अकबर और मां होवे रास्ती पुत्र हुंदा जे सुल्तान बाहू तवज्जो करना जरा और मां होवे उम्मे खैर ते पुत्र हुंदा जे इमाम आजम और मां होवे फातिमा ते पुत्र हुंदा जे गौसे आजम और मां होवे सैयदा फातिमा ते पुत्र हुंदा जे हुसैन समझ आइए जिन्हों कहो सुभान अल्लाह हुसैन एवें नहीं बनते ना हुसैन एवें जनाबे वाला मैदाना में जाते ने मेरे आका हुसैन जो मैदान करबला गए ना साडे उलमा फरमाते ने हुसैन इंज लोगों को दसो कि बुढ़े भी जवान हो जान इंज ना हुसैन दसो कि जवान भी बुढ़े हो जान मेरे आका हुसैन जो मैदान करबला गए ना आपने फरमाया अभी जिन्हें जिन्हें जाना टुर जाओ ये ना कल क्या हुसैन फसा छड़िया हुसैन सानू मरवा छड़िया जे तुहानू पता जिहड़ा पक्का हुसैनी हुंदा है मर जांदा है जांदा नहीं अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा अज़ीज़ान गिरामी कदर मेरे तेरे आका इमाम हजरत इमाम हुसैन रज़ियल्लाहु तआला ने फरमाया जिहड़ा जिहड़ा जाना चाहता है चला जाओ और मैं बात को तवालत नहीं देना चाहता तवज्जो रखना मेरे आका हुसैन ने दीवे भी बंद कर छड़े जदों जनाबे वाला दीवे नूं दोबारा जलाया गया वेखे जनाबे वाला कोई सिर नवा के रोंदा पिया कोई सिर उठा के रोंदा पिया मेरे आका हुसैन रज़ियल्लाहु तआला ने फरमाया वापस क्यों नहीं जा रहे अर्ज़ की आका हुसैन जदों क़यामत वाले दिन नबी सरदार ने पूछ लिया मेरे नवासे कले छड़ के क्यों चले गए सो असी की जवाब देवांगे हुण जरा सुन जी बात मैं अर्ज करना चाहना वा तेरे मेरे आका इमाम हुसैन रज़ियल्लाहु तआला अन्हु मर्दां नाल मुखातब होने तो बाद पाक तामना औरतां वल गए जनाबे वाला अपनी ज़ौजा शहरबानो नाल मुखातब होए फरमाया शहरबानो तू ईरान दे बादशाह दी शहजादी है नरम बिस्तरियां दी आराम करन वाली तवज्जो रखना मर्दां दी गल में इशारतन कर छड़ी औरतां दी बात अर्ज करना चाहना वा अल्लाहु अकबर कबीरा अज़ीज़ान गिरामी कदर मेरे आका हुसैन रज़ियल्लाहु तआला ने फरमाया शहरबानो आका मैं तेरे खिदमत तो कुर्बान जावा मैं तेरे जोड़ियां को अपनी जान मार देवा हुक्म कर की कहना चाहते हो मेरे आका हुसैन रज़ियल्लाहु तआला ने फरमाया शहरबानो मदीने तो चली मक्के नाल मेरा मक्के तक सफर मेरे नाल कीता ही मक्कियों चली करबला तक आई मेरे नाल सफर तय कीता ही मैं तेरी मोहब्बत नूं वेख रहा वा अल्लाह तेनू जदा खैर अता फरमाएगा मुहर्रम तो
لے کے اج 10ویں دی رات آ گئی ہے میں تیرے محبت دی انداز نو ویکھ رہا میرے آقا حسین حکم کرو کی کہنا چاہتے ہو تسی حکم کرو میں عمل کرن واسطے تیار ہاں میرے آقا حسین نے فرمایا شہربانو تو ایران دے بادشاہ دی شہزادی ہے نرم بستریاں دی آرام کرن والی ہے پتہ نہیں میں تیرے حقوق بھی پورے کیتے نہیں یا نہیں کیتے شہربانو نرم بستریاں دی آرام کرن والی ہے کربلا دی تتی ریت تے لٹ دی پیاں میرے والوں تینوں اجازت ہے جے تو جانا چاہنی ہے واپس چلی جا میں تیرے دل راضی ہاں اللہ اکبر کبیرہ جدوں میرے آقا حسین رضی اللہ تعالی عنہ نے نکل فرمائی حضرات حضرت شہربانو رضی اللہ تعالی عنہ دے کاناں وچ جدوں انی آواز پئی حضرت شہربانو دا سر جھک گیا اکھاں وچوں پانی آ گیا حضرت میرے آقا حسین کوئی غلطی ہوئی ہے تے معاف کر دیو کوئی نافرمانی ہوگی ہے تے معاف کر دیو کوئی تابعداری کے اندر کمی آئی ہے تے معاف کر دیو میرے آقا حسین نے فرمایا شہربانو میں تیرے تے راضی ہاں میں دلوں تینوں اجازت دے رہا ہاں اللہ اکبر کبیرہ شہربانو عرض کر دیا نے سونا حسین یہ سچی پوچھنا چاہتے ہو سن لو پھر میرے دل دی گل میرے آقا حسین رضی اللہ تعالی عنہ نے پہلے سوچیا شاید شہربانو جان دا ارادہ کر چکی ہے اجازت لینا چاہتی ہے شہربانو رو کے عرض کر دیے ہاتھ جوڑ کے عرض کر دیا آقا یہ میرے کو غلطی ہوئی ہے معاف کر دیو میرے آقا حسین نے فرمایا معاف کر چھڑیا میرے آقا حسین کوئی خدمت کمی پیشی ہوئی میں معاف کر دیو آقا حسین نے فرمایا شہربانو دس کی تیرا ذہن کی خیال کی فیصلہ ہے شہربانو عرض کر دیا آقا مینوں قسم ارشاد رب دی مینوں او باپ دے گھر نرم بسترے وچ چین نہیں آیا جڑا چین کربلا دی تتی تے پیاں ہوندا اے جڑا چین مینوں کربلا دی تتی تے آ رہے رات کتھے عورتاں دا یہ جذبہ ہوئے عورتاں دی محبت ہوئے جناب والا اوتھے مرداں دے عشق دا کی مقام ہوئے دا بڑی مہربانی توجہ کرنا حضرات اس واسطے تسی کہنے ہاں کہ کربل والے پیر سچے دی ایک درداں بھری کہانی کربل والے پیر سچے دی ایک درداں بھری کہانی نام شبیر دا لیندیاں آؤں اکھیاں دے وچ پانی بڑی مہربانی توجہ رکھنا نام شبیر دا لیندیاں آؤں اکھیاں دے وچ پانی میرے آقا حسین رضی اللہ تعالی عنہ نے جدوں جذبات ویکھے جدوں محبت دا عالم ویکھیا میرے آقا حسین پھر مرداں لائے نے میرے آقا حسین نے فرمایا کوئی نہیں جانا چاہتا حضور کوئی نہیں جانا چاہتا سارے تواڈے قدماں تے قربان ہونا چاہتے نے توجہ میرے ول کر کے ایک باری بول ذرا سبحان اللہ میرے آقا حسین رضی اللہ تعالی عنہ نے فرمایا کوئی نہیں میدان کربلا تو واپس جانا چاہتا آقا کوئی نہیں جانا چاہتا سارے تساں دے نال یزیدیاں دا مقابلہ کرنے واسطے یزیدیاں دے ہتھاں وچ ہتھ پاؤن واسطے یزیدیاں دی اکھاں وچ اکھاں پاؤن واسطے باطل دے نال ٹکراون واسطے سونیا سی سارے تیار ہاں میرے آقا کریم میرے آقا حضرت امام حسین نے فرمایا او سن لو میرے نال پیار کرن والے ہو ساڈا تا گھرانہ ہوا جنہ کدی خدار کیتا ہی نہیں دا جنہ کدی خدار نہیں کیتا اللہ اکبر کبیرہ میرے آقا حسین رضی اللہ تعالی انہوں نے فرمایا ارفعوا رؤوسکم سارے اپنے سر ذرا اٹھاؤ ان سارے نے سر اٹھائے میرے آقا کریم میرے آقا حسین رضی اللہ تعالی انہوں نے جس وقت سارے نے سر بلند کروائے سارے نے سر چکے نے میرے آقا حسین نے فرمایا ان ذرا اکھاں کھولو آسماناں ول ویکھو میرے آقا حسین نے اختیارات تے غور فرمانا میرے آقا حسین تے جناب والا یہ مشکل کشائی تے غور فرمانا میرے آقا حسین دی طاقت تے غور
غور فرمانا میرے آقا حسین عرض کرتے ہیں مالکا مدینے تو لے کے مکے تک مکے تو لے کے میدان کربلا تک حالے تک تیرے حسین نال وفا کا اعلان پہ کر دینے عرشاں دیا مالکا میں دعا کرنا وا تیری بارگاہ عالیہ دی اندر مولا میری دعا قبول فرما لا امام حسین دعا کر دینے اللہ اتنا صبح شہید ہو جانا ہے اتنا تیرے رستے سے قربان ہو جانا ہے مالکا میں چاہنا وا جڑا تیری نبی دی آل نال وفا کیتی بیٹھا ہے اچھا دیا مالکا انہاں دے سر چکونے اے میرا کم ہے جنتا وچ انہاں نوں انہاں دے گھر وکھاونے اے تیرا کم سلامت رکھے توجہ ہے ساڈا نیٹ بند ہو جائے نا معذرت نال کوئی گلاں وچ کڑویاں بھی ہوندیاں نے تے ساڈے بزرگ فرماندے نے جدوں خون خراب ہوے نا تے پھر کڑوا شربت تھوڑا تھوڑا پیندے رہنا چاہیے ساڈا نیٹ بند ہو جائے نا اسی پریشان ہو جانے ہاں قرآن سارا سال بند رہے پریشان نہیں ہوئے توجہ کر کیبل چلی جائے اسی پریشان ہو جانے ہاں کیبل نہ آئے اسی پریشان ہو جانے ہاں نماز نہ آئے کدی پرواہ نہیں کی اس واسطے دفت فکر کے طور پہ بات درج کر رہے ہیں ساڑھے چھوٹے چھوٹے بچیاں نو ڈرامیاں دے نا یاد کھلاڑیاں دے نا یاد نبی دے صحابہ دے نا پوچھ لو عشرہ مبشرہ دے نا پوچھ لو پینتن پاک دے نا پوچھ لو ادواد مصطفیٰ دے نا پوچھ لو ساڑھے چھوٹے کی بڑھے چپ کر جاندے ہیں ساڑھے کئی بڑھیاں نو نعرہ نہیں لانا ہوگا کئی شروع ہی نعرہ حدری تو کر دیں یعنی یہ ساڑھا انداز زندگی گزارندہ ہے جدو بندہ قرب مصطفیٰ اختیار کرتا ہے نا قرب صحابہ قرب اہل بیت قرب علماء اختیار کرتا ہے پھر رب دے تے رنگ چڑھ دے اے رنگ مصطفیٰ چڑھتا ہے میاں صاحب فرماندے نے دنیا دے سارے رنگ لے جانے نے پر جدے تے کملی والے دا رنگ چڑھ گیا نا او دے تو رنگ لینا اللہ اللہ میں قربان جاواں عزیزاں میں گرامی قدر رومی کشمیر فرماندے نے آپ فرماندے نے کہ نبی دے غلاموں حضور دی غلامی دا رنگ اپنے اتے چڑھاؤ اے دنیا دے رنگ سارے لے جانے نے آپ فرماندے نے چیڑی مہندی اے رنگ نہ دے وے تے کی پھر اس دا اعلانا حسین رضی اللہ تعالیٰ اپنے میدان کربلا دے اندر اپنے منن والے نو اپنے پیار کرن والے نو دا چھڑیا رب نے سانو کنیاں طاقتاں عطا فرمائیاں نے لیکن اسی اللہ دی رضا تے راضیاں حضرات محترم میرے آقا حسین رضی اللہ تعالیٰ انہوں نے جناب والا بڑے بڑے لاشیں اٹھائے عظیم بہادران دے لاشیں اٹھائے اللہ اکبر کبیرہ لیکن میرے آقا حسین گھبرائے نہیں میرے آقا حسین علیہ السلام ڈولے نہیں چل دیاں جناب والا جوان علی اکبر 18 سال دے پتر دا لاشاں بھی اٹھانا پیا پڑھ جناب والا تاریخ تے سیرت دیاں کتاباں میرے آقا حسین رضی اللہ تعالیٰ اپنے جدو جوان پتر دا لاشاں اٹھایا اللہ اکبر کبیرہ کون ہے ایسا باپ جے سامنے 18 سال دا پتر قربان ہو جاوے جنہی آنکھاں دے سامنے پتر ذبح ہو جاوے باپ اس نو اٹھا کے لے آوے اللہ اکبر کبیرہ حضرات کون علی اکبر جدو جانے شہادت نوش کیتا کتاباں دی اندر آندا ہے جدوں علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ مدینے دیاں گلیاں دی اندر نکل دے سن لوگ آواز دینے سن کوئی مدینے والے ہو جن محمد دی تصویر ویکھنی او علی اکبر نو آ کے ویکھ لوے میرے آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ نے جدی علی اکبر دے جوان لاشے نو جناب سینے دے نال لا کے خیمے والا نے
اللہ اکبر کبیرہ جب بعد دیگر شہادت ہوندیاں گئیاں میرے آقا حسین رضی اللہ تعالیٰ انہوں نے جدوں ویکھیا اور کوئی نہیں رہ گیا امام زین العابدین جناب والا بڑی مہربانی توجہ رکھنا میں بات شہادت کی کر کے بات ختم کرنا چاہنا وا حضرت آقا حسین رضی اللہ تعالیٰ انہوں جدوں خیمے اول لائے نے کیا امام زین العابدین نے ایک آشادہ سہارا لے آئے کربلا دے وچوں خیمے وچوں باہر آ رہے نے میرے آقا حسین نے ویکھیا امام زین العابدین بیمار نے خیمے وچوں باہر آ رہے نے میرے آقا حسین نے فرمایا امام زین العابدین تو کدھر آ رہے ہیں عرض کی ابا جدا پتر جوان موجود ہوئے اس باپ کا کربلا وچ لڑن واسطے جانا شفا نہیں لگدا اللہ اکبر کبیرو سنو اج بڑے بڑے پتر بیٹھے ہون دے مینوں نہیں پتا تو کنا ماں پیو دا ادب کرنا ہے کنا کرام کرنا ہے میں امام زین العابدین کی بات درست کر رہا ہوں بیمار امام زین العابدین وچوں باہر آئے نے عرض کرتے نے ابا میں کربلا وچ جام شہادت نوش کرنا چاہنا وا میرے آقا حسین نے مختصر فرمایا پترا تو نہ جا تیرے تو میری نسل چلنی ہے انہاں پاک دامناں نوں تو واپس مدینے لے کے جانا ہے انہاں دا سہارا تو بننا ہے دل تے ہاتھ رکھ کے کمی کرے اہل بیت دا بن کے میری بات سننا ذرا میرے آقا حسین نے فرمایا امام زین العابدین اس قافلے دا سالار تو ہے اس قافلے نوں لے کے تو جانا ہے اس واسطے تیرا میدان وچ جانا میں مناسب نہیں سمجھدا میرے آقا حسین نے منع فرمایا مختصر دوستو میرے آقا حسین رضی اللہ تعالی عنہ میدان کربلا دے اندر جام شہادت نوش کرن واسطے تیاری فرما رہے نے میرے آقا حسین نے مصطفیٰ دا امام سر رکھیا ایسا حسین لگدا ہوئے دا جدو نبی دا امام سر رکھیا ہوئے دا باپ علی دی تلوار ہاتھ وچ پکڑی ہوئے دی ذوالفقار حیدری ہاتھ وچ پکڑی ہوئے دی اللہ اکبر کبیرہ میرے آقا حسین جوانہ دی طرح 56 سال عمر بابا جی جوانہ دی طرح میدان کربلا دی اندر آئے نے یزیدیاں نو آ کے وخایا مت سمجھنا علی اکبر قربان کر کے حضرت حسین دے پیر ڈول گئے نے مت سمجھنا صدر قربان کر کے حسین دے پیر ڈول گئے نے سمجھنا کہ حسین ڈول گیا ہے نانا حسین سر کٹا کے بھی نہیں ڈولے گا حسین سر کٹا کے بھی نہیں ڈولے گا میرے آقا حسین رضی اللہ تعالیٰ انہوں نے گھوڑے پہ جناب سواری فرمائی میدان کربلا دا رخ کیتا پاک دامن بیبیاں نو بندو نصیحت فرمائی سمجھایا چھڑ جان تو بعد شور شرابہ نہیں کرنا سینا تو کپڑے نہیں اتارنے منہ تے سینہ نوچنا نہیں صبر کرنا ہے بے شک ان اللہ مع الصابرین میرے رب دا وعدہ تے فرمانے فرمایا زینب خیال کری اور اپنی پاک دامنی دا خیال کری اور اپنی شفا سلار تو ہیں حضرت محترم جدو آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا دی اندر جناب والا اپنے اسد گھوڑے میں لے کے گئے نے آسمان دی مخلوق عرشان دے رب دی بارک کا عرض کر دیئے مالا آج کیسا دن چڑھے آئے اللہ اکبر کبیرہ 72 جانہ قربان ہو گئیاں مالکہ حسین بھی قربانی واسطے جا رہے رب العالمین نے فرمایا آسمان والے ہو دیکھی جاؤ حضرت حسین دے جذبے نو حضرت حسین دے جذبہ شہادت نو کسی ویکھی جاؤ حسین دے امتحان نو ویکھی جاؤ حسین امتحان دیندہ جا رہا ہے میں پاس کردہ جا رہا ہوں اللہ اکبر کبیرہ آقا حسین رضی اللہ تعالیٰ نو میدان کربلا دی طرف حضرات کہنے پاک دامن بی بیاں نو وصیت فرمائی ساڑھے جان تو بعد صبر و تحمل دا مظاہرہ کرنا ہے اس کاروانوں مدینے لے کے جانا ہے نانے دی بارگاہ جو سلام عرض کرنا ہے نالے نانا نو کہنا حسین سلام عرض کرتا سی نالے عرض کرتا سی نانا بیخ لا سارا کنبہ کو ہا دیتا ہے میرے سجدے دی لاج رکھیے نانا تیرے پیار دی لاج رکھیے میرے آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ جناب والا میدان کربلا دی اندر آپ جناب والا جس وقت تشریف لے کے گئے اتمام حجت واسطے میرے آقا حسین نے خطبہ ارشاد فرمایا یزیدی لشکر دے سامنے گلاں رکھیاں اے یزیدیو ویکھو میں کون میں او حسین جڑا نبی دے موڑیاں تے پیندا رہیا میں او حسین جڑا نبی دی گود وچ کھیڈدا رہیا میں او حسین جڑا نبی دے سینے تے پیندا رہیا میں او حسین جی نے نبی دے قدماں تے قدم رکھے میں او حسین جی دی زبان نبیاں دا
شطار چوستا رہا ہے تواڈیاں اکھاں اگے کیوں اندھیرا آ گیا تیر سی کہ جناب والا یزیدی لشکر کے اندر تبدیلی واقع ہو جاندی شمر تے خولی نے اعلان کیتا حسین دیاں گلاں وچ کرن دے حسین دیاں گلاں وچ جذبہ چھتی کرو کہ لشکر کا ذہن نہ بدل جائے حضرت محترم میرے آقا حسین نے اتمام حجت واسطے خطبہ ارشاد فرمایا اللہ اکبر کبیرہ آقا حسین نے فرمایا یہ مت سنیا کہ میں کرتا گلاں پیا کرنا وا میں مدینے نکلیا نہیں سی ڈریا میں مکہ چھڑدا نہیں سی ڈریا میں کربلا آپ کے نہیں ڈریا میں پانی بند ہویا تو نہیں ڈریا عباس کے بازو قلم ہوئی نہیں ڈریا علی اکبر جوان شہید ہویا میں نہیں ڈریا ہن کیویں ڈر جاواں گا میں تانوں دعوت پیغام دینا چاہتا ہوں حالے بھی باز آ جاؤ یاد رکھنا میں اس نبی دا نواسا ہاں جڑا جنت دا بھی مالک ہے اور کوثر دا بھی مالک ہے کل شرات دا بھی مالک ہے سام دا بھی مالک ہے میں حسین دا نواسا ہاں جڑا کائنات دا مالک ہے میرے آقا حسین حضرت محترم اتمام حجت واسطے جو خطبہ ارشاد فرمایا یزیدی دنیا دے پجاری دنیا دی حبس رکھن والے انہوں نے کوئی گل اثر نہ کی جدو تیر چلیا میرے آقا حسین رضی اللہ تعالی انہوں نے مقابلہ فرمایا کئی یزیدیاں نو کلے نبی دے شیر نے واصل جہنم کیتا واصل جہنم کرن تو بعد ایک دو تین دفعہ تو ذکر ہوتا ہے کہ میرے آقا دوبارہ خیمے وال آقا حسین واپس آئے کہ آقا ہوئی تلقین فرمائی کہ ساڑھے جان تو بعد بے صبری کا مظاہرہ نہیں کرنا اکھاں محبتیاں رکھ کے یاد تسی کرنا حسین پانے شہید بھی ہویا ہوئے گا یاد تو انہوں پھر بھی کر سکتے حضرات محترم مختصر میرے آقا حسین رضی اللہ تعالیٰ انہوں نے کئی یزیدیاں نو واسطے جہنم کیتا جس وقت آقا حسین جس وقت یزیدیاں نے وکھیا ایک بدر نامی بندہ سی وہ چار پہلوان پتر سن انہیں جدو وکھیا کہ آقا حسین مولی تے گاجر دی طرح یزیدیاں نو کٹ رہے نے تے بڑا حیران ہو کے شمر تے خولی نو کہن لگا تسی کیڑیاں بھیڈاں حسین دے سامنے کھڑیاں کر چھڑیاں نے سارے نو پیچھے ہٹاؤ میں اپنا پتر بھیجنا وا دیکھنا وا حسین کیویں بچدا ہے لیکن نہیں سی جاندا حسین دیاں رگاں وچ علی دا خون پیا دوڑدا سی جس وقت انہیں اپنا ایک بیٹا بھیجیا میدان وچ گیا میرے آقا حسین نے جانیاں مولی گاجر دی طرح کٹ کے رکھ دیتا دوسرے بھرا نے اپنے بھرا نو مردیاں تے تڑفدیاں ویکھیا دوڑ کے میدان وچ آیا میرے آقا حسین نے یکے بعد دیگر چاراں نو کٹ کے رکھ کے تڑ چھڑیا کہ بھیڈاں بکریاں ہزاراں بھی ہون محمدی شیر اللہ ہی کافی ہوتا ہے حضرات محترم میرے آقا حسین نے جدوں اے جناب والا نقشہ میدان کربلا دی اندر مخایا کہ او بدر نامی بندہ تلوار لے کے دوڑ کے آیا کہندا حسین او منڈے سن جدو تیرے تاج آ گئے فریب وچ نعوذ باللہ آ گئے پتہ تا ہن لگے دا جدو تیرا میرے نال مقابلہ ہوئے دا میرے آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ جناب والا اتنا لمبا سفر کر کے آن والے سن ذرا تے نقشہ ذہن وچ لے کے آ حضرات محترم جناب یہ میدان کربلا دی اندر شد تو لے کے 10 محرم تک پیاسے رہن والے میرے آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے خاندانیاں لاشاں اٹھا کے خیمیاں دے باہر ڈھیر لان والے آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا بدر کسی بھلیکھے وچ رہنے دا وہ بدر تینوں کوئی بھلیکھا ہے یاد رکھ میری ماں دا نام فاطمہ ہے میرے باپ دا نام علی ہے میرے ویر دا نام حسین ہے میرے نانا دا نام مصطفیٰ ہے میرا نام حسین ہے کوئی اور کسی اور نہ سمجھ گئی ہے جدوں جناب والا وہ بدر سامنے آیا میری آقا حسین رضی اللہ تعالیٰ انہوں نے ایکو بار دی اندر واصل جہنم کر کے کائنات نو دسیا حسین لڑن واسطے نہیں سی ٹریا حسین تا مکے آیا سی حسین مکیوں کربلا نہیں سی آیا حسین تا کوفے جا رہا سی ان رب دی رضا میدان کربلا پہنچ گئے جے حسین لڑن دے ارادے نال
یہ حسین جنگ دے جہاد دے ارادے نال آوندا رب کعبہ دی قسم پورا مدینہ حسین دے پیچھے آنا سی پورا مکہ حسین دے پیچھے آنا سی میرے آقا حسین رضی اللہ تعالی عنہ نے جس وقت واسطے جہنم بدر نو کیتا ادھر جناب والا یزیدی لشکر دے اندر ہلچل مچ گئی کہن لگے حسین نے اس طرح قابو نہیں ہونا تیراں دی پچھاڑ تے برسات کر دیو اور جناب والا تیراں دی برسات ہوئی میرے آقا حسین رضی اللہ تعالی عنہ جس وقت کھبیوں سجیوں سامنے تیر لگے کتنا بھی کوئی بہادر ہوئے کتنا کوئی مقابلہ کر سکتا ہے میرے آقا حسین رضی اللہ تعالی عنہ جناب والا جس وقت تیر لگے اکھاں دے اندر تیر نے زبان تے تیر نے کناں دے اندر تیر نے پیشانی تے تیر نے سینے تے تیر نے میرے آقا حسین جدو زمین تے تشریف لے کے آئے تقدیر کی صورت جناب والا گھوڑے تے سوار نے رکوع کی صورت جناب والا زمین تے تشریف لے کے آئے اس وقت آپ نے ویکھیا آپ دے سینے تے جناب والا شمر سوار میرے آقا حسین نے اکھاں پٹیاں فرمایا کون ہے اس سینے تے سوار جس سینے تے نبیوں دے سردار نے اللہ اکبر کبیرہ اپنے ہاتھ رکھے نے شمر بولے کہنے لگا میں آپ نے فرمایا وقت کی یہ سنو حضرات دعوت فکر دینا چاہنا وا سارا سارا دن سبیل لا کے لوگوں کو پانی پیانا بے شک محبت حسین کا نام ہے 10 دن جناب والا عشرہ منانا بے شک محبت حسین ایک لنگر پکانا بے شک محبت حسین پیدل 10 کلومیٹر چل پینا بے شک محبت حسین پر رب کعبہ دی قسم یہ ساری محبتاں کسے کم نہیں دیا جو اس دین نال پیار نہ کیتا جس دین دی خاطر حسین جان قربان کی جنہوں بات سمجھ آئیے پیار نال کو سبحان اللہ میرے آقا حسین نے فرمایا جہنم دے کتے تھلے اتر وقت کیڑا ہے جمعہ دا دن سی 10 محرم دا روز سی میرے آقا حسین کو کہنے لگا حضور زور دا وقت ہے میرے آقا حسین نے فرمایا تھلے اتر اپنے رنگ عشق دے رنگ وچ میرے آقا حسین نے نماز پڑھی ادھروں اعلان کیتا گیا کہ جلدی کرو آقا حسین دا سر قلم کر دیو کہ پھر شیر سر چک نہ لوے حضرات محترم میرے آقا حسین دا سر قلم کیتا گیا نوجوانوں کو پیغام دے کے بات ختم کرنا چاہنا وا جس وقت نیزے تے میرے آقا حسین دا سر قلم کر کے تے بلند کیتا گیا پڑھ کے ویکھو سیرت دیاں کتاباں علماء حق پڑھ کے ویکھو میرے آقا حسین نے نیزے تے چڑھ کے بھی رب دے قرآن دی تلاوت فرمائی اس واسطے حسینی ہوا جڑا قرآن پڑھدا ہے حسینی ہوا جڑا قرآن سندا ہے حضرات محترم جملہ میں حاضری پیش کر کے بات ختم کرنا چاہنا آخر کے اندر وہی رنگ ویکھنا چاہنا جڑا شروع دے اندر سی ایک باری سچا ہاتھ چک کے سینے دا زور لا کے جنہاں نو اللہ نے ہاتھ سلامت عطا فرمائے نے میرے واسطے نہیں صرف انہاں ہتھاں نو گواہ بنان واسطے ایک باری سچا ہاتھ چک میرے نال تے سینے دا زور لا کے بول سبحان اللہ حضرات محترم دعوت محبت دینا چاہنا اسی اس حسین میں مننے توجہ رکھنا کہ جو چھوڑ کے جنت دنیا میں آئے آدم اس کو کہتے ہیں جو ماننے والا اپنے کشتی میں بچائے نوح اس کو کہتے ہیں جو وقت بیماری صبر کمائے ایوب اس کو کہتے ہیں جو حسن سے اپنے بھوک مٹائے یوسف اس کو کہتے ہیں جو بے خطر کود پڑے آتش نمرود میں ابراہیم اس کو کہتے ہیں جو باپ کے آگے سر نہ اٹھائے اسماعیل اس کو کہتے ہیں جو ہاتھ سے اپنے مٹی کے پرندے بنا کر اڑائے عیسیٰ اس کو کہتے ہیں جو بہتور پہ چڑھ کر رب کو بلائے موسیٰ اس کو کہتے ہیں توجہ رکھنا ذرا جو نبی کو کندھوں میں بٹھا کر غار ثور میں لے جائے ابو بکر اس کو کہتے ہیں جو نبی سے محبت کی حد کر دے عمر فاروق اس کو کہتے ہیں جس کے خون کے قطرات قرآن پہ گرے عثمان غنی اس کو کہتے ہیں جس کو نبی اپنے کندھوں پہ اٹھائے علی اس کو کہتے ہیں جس کو نبی کعبے کی چھت پہ چڑھا دے بلال اس کو کہتے ہیں جس کو نبی مدینے بیٹھ کر کرم میں صحابیوں والا مرتبہ عطا فرما دے ویسے کرنی اس کو کہتے ہیں جو سدرہ پہ جا کر رک جائے جبریل اس کو کہتے ہیں جو سدرہ پہ جا کر رک جائے جبریل اس کو کہتے ہیں جو
جدا ایمان تازہ ہے پیار نال کہو سبحان اللہ اے میرا حسین اس واسطے حضرات محترم ایک بار اشارے میں نال مل کے پڑھو یا حسین ابن علی اچھا سارا شعر پڑھانا سارا میں پڑھانا پر یا حسین جڑا بندہ زندہ ہے نا او محبت نال پڑھے کم از کم اس محبت نال پڑھو کہ ساڈا ایمان ہے جے اسی اپنی آواز اتنے نہیں پہنچا سکتے تو میرا رب تک پہنچا سکتا جنہیں پڑھنا ہے ہاتھ چوک کے چہرے کی زیارت کراؤ جنہیں نہیں پڑھنا تھلے رکھو جنہیں پڑھنا ہے ادھر زیارت کراؤ اللہ سلامت رکھ کے پڑھو یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے پڑھو ذرا سارے مل کے محبت نال گونج پا دو پتہ لگے یہ مسجد و نالی جڑے ذکر صحابہ بھی کردے نے یہ مسجد و نالی جڑے ذکر اہل بیت بھی کردے نے محبت دے نال پڑھو یا حسین کا لفظ ذرا زندیاں کی طرح بولو بڑھیاں نو منے اچھی آواز ہے کمیاں نو کوئی منع نہیں یا حسین ابن علی تیرا نا یاد ہے یا حسین ابن مدینے دیاں گلیاں کون چھڑتا ہے تیرے مصطفیٰ مدینے دیاں تصویراں گھر چلے آ کے جناب رکھن والے ہو مدینے دیاں تصویراں گھر چلے آ کے پیار کرن والے ہو سنو حسین مدینہ چھڑیا کون چھڑتا ہے مدینہ یہ نبی دے دین واسطے مدینہ میں چھڑنا پوے کہ حسین نے پیغام دیتا ہے مدینہ میں چھڑ دے ہو پر نبی دا دین نہ چھڑو یا ابن علی تیرا یاد ہے حضرات محترم میں پھر جڑی شاید دل نو لگے نا او زہر کرنی چاہیے اللہ تعالیٰ ڈھوک سیال نو حضور دا جمال عطا فرمائے ماشاءاللہ اور خاص طور پہ میں حضرت صاحب واسطے دعا کروں گا کچھ بھی کرنا اللہ انہاں دی عمر دراز فرمائے اور میرا خیال ہے کہ انہاں دے والد گرامی دا فیض ہے کہ اللہ تعالیٰ نے انہاں دے توسل نالے جڑا تانوں ہیرا عطا فرمایا اللہ دی حفاظت فرمائے ایسیاں رونقاں یقین کرو شہراں وچ بھی گھٹ لگدیاں نے ساڈا تو روز آن جان ہوندا نا محفلاں تے ایسا ذوق اللہ تعالیٰ تانوں سلامت رکھے گل وہ یہ جڑی ذوق نال سنی جائے اس واسطے اپنے عقیدے تے مان کریا کرو اپنے عقیدے تے فخر کریا کرو اسی زندہ حسین نو منن والے ہاں ساڈا حسین جدا عقیدہ ہے وہ کہے ساڈا حسین ساڈا حسین ساڈا حسین حسین زندہ ہے یزید مر گیا حسین جت گیا یزید ہر گیا اسی زندہ حسین نال پیار کرن والے ہیں اللہ تعالیٰ اس مسجد نو مسجد انتظامیہ نو جڑے دوست احباب پروگرام سجا رہے ہو اللہ تعالیٰ سارے نو آباد و شاد فرمائے وما علینا الا البلاغ المبین